الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد من اللہ علی اگے ہو جاؤ تسی بھی اگے ہو جاؤ آ جاؤ سارے ساتھی تھوڑا تھوڑا اگے ہو جاؤ جتنے جتنے بھی کوئی بیٹھا ہے نا کم از کم ایک ایک قدم اگے ہو جاؤ پیچھے انشاءاللہ جگہ بن جائے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اے کو بند کر دو بڑا سونا چلن دیا سی کو بند کر کے بالکل تھوڑی آواز کھول دیو حمد و ثنا درود و سلام تو بعد اللہ پاک دا بڑا احسان ہے کہ اللہ پاک نے سانو اپنے سونے محبوب جناب محمد الرسول اللہ سارے پڑھ لو پھر پڑھو ہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دی شان اور عظمت دے اس پروگرام جو عنوان تے منعقد کیتا گیا او دے اندر آن دی توفیق عطا فرمائی اللہ سارے دا آنا بینا قبول فرمائے علماء کرام مولانا نواز چیمہ صاحب قاری صبغت اللہ حسن صاحب حافظہ اللہ تشریف فرمانے کھانا کھا رہے نے انشاءاللہ او جویں تشریف لے آندے نے انہاں دا بیان شروع ہو جائے گا میں دو چار باتاں تساں احباب دے سامنے انہاں دے آن تک پیش کرنا پوری توجہ دے نال پوری انہماک دے نال سماعت فرماؤ بیانات دی کمی نہیں ہوندی اسی دن رات کر دے رہی ہے کوئی ضروری نہیں کہ میں صرف انہاں دے آن تک تساں احباب نو متوجہ کرنا چاہنا تو احباب پوری توجہ نال تشریف رکھو حضرات محترم ربیع الاول دا مہینہ ہے اس مہینے دے اندر ہر مسلمان جاندہ ہے کہ کائنات دے سردار جناب محمد الرسول اللہ اچھی پڑھو صلی اللہ ہو اور پھر پڑھو صلی اللہ ہو علیہ وآلہ وسلم دی ذات گرامی دنیا تے تشریف لے آئے آپ دی آمد ہوئی ہے آپ دی ولادت ہوئی ہے اللہ تعالیٰ نے آپ نو مبعوث فرمایا آپ دی شان آپ دا مقام آپ دی عزت آپ دی عظمت اور آپ دا مرتبہ اتنا بلند ہے کہ قرآن پاک دا ہر مقام آپ دی شان بیان کر دے بلکہ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا طیبہ طاہرہ صدیقہ ایتھے آ جاؤ میاں صاحب ادھر آ جاؤ کوئی سیانے بندے پیچھے جاؤ گے تو پھر گل نہیں بننی اگے آ جاؤ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان فرما دیا نے کہ کان خلقہ القرآن کسی سوال کیتا کہ آپ دا اخلاق کیسا ہے تو سیدہ عائشہ نے فرمایا کہ اللہ دا پورا قرآن آپ دا اخلاق ہے آپ دا کردار ہے آپ دی شان ہے آپ دی سیرت تو اس حوالے دے نال قرآن پاک دی جو آیت مبارکہ میں پڑھی اے دے اندر اللہ پاک نے اپنے نبی دے بارے فرمایا کہ میں مومنہ تے اپنا نبی احسان بنا کے کلایا اور قرآن پاک دی دوسری آیت دے اندر اللہ پاک نے فرمایا کہ میرا نبی مومنہ واسطے نعمت بن کے آیا ہے قرآن پاک دی تیسری آیت دے اندر اللہ پاک نے فرمایا کہ میرا نبی کائنات دے لوگاں واسطے رحمت بن کے آیا ہے یہ صرف تینہ ایتاں نو میں تساں احباب دے سامنے تلاوت کرنا اس تو بعد قاری القرآن مولانا صبغت اللہ احسن صاحب دا بیان شروع کرانگے آؤ توجہ دے نال سماعت فرماؤ اللہ پاک نے فرمایا لقد من اللہ علی المومنین ایک کری پھر پڑھو ہاں ماشاءاللہ سبحان اللہ سارے نو ہوندی ہے نا پڑھو ہاں اچھی کی آکھیا جے
لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ پاک دا قرآن کی آندہ ہے، اللہ پاک نے کی فرمایا کائنات دے لوگوں یقین کر لو، پکی گل جے، پکی بات جے۔ اللہ پاک نے فرمایا میں مومنہ تے احسان فرمایا، ایک احسان ہوندہ ہے، ایک نعمت ہوندی ہے، احسان اور ہے نعمت اور ہے۔ ویخ آکھے نا اللہ پاک دی بڑی وڈی نعمت ہے جڑی آنکھ دے اندر روشنی ہے، اے نور جڑا اللہ پاک دا احسان ہے، اور ایک کتنی بڑی اللہ پاک دی نعمت ہے آنکھ۔ اللہ پاک نے فرمایا قل ارائیتم ان اخذ اللہ سمعکم و ابصارکم و ختم علی قلوبکم من الہ غیر اللہ۔ اللہ پاک نے فرمایا او کائنات دے لوگوں اگر کنا دی سماعت کھولواں، اگر میں تواڈیاں اکھاں دی بصیرت تے بصارت کھولواں، فرمایا کون ہے جڑا کنا دی سنوائی واپس کرے، کون ہے جڑا تواڈیاں اکھاں دی روشنائی واپس کرے؟ او کوئی نہیں کر سکدا، کوئی نہیں کر سکدا۔ او قدرت والوں ایک اکھ ہو جاوے کانی، کٹھی ہو کے آ جاوے لوکاں دی ٹھانی، او دنیا دے بلیاں دا لگ جاوے میلا، گرو سارے آ جان ہر گردہ چیلا، کٹھے زور لاون اکیلا اکیلا، کدی بن سکے گا ایک اکھ دا نہ ڈیلا، نکلی ڈیلا چے بناوی لوے گا، او دے بچو کچھ بھی نظر نہیں پوے گا، بنانے والا پھر بھی قیمت لوے گا۔ او جننے تینوں مفت وچ اے سب کچھ عطایا، تو احسان او دے دا کی مل پایا۔ اللہ پاک دا قرآن کی اندر اللہ پاک نے فرمایا علم نجعل لہ عینین، فرمایا دو اکھاں دتیاں تے احسان فرمایا، ان اندر روشنیاں پا کے احسان فرمایا۔ حضرات جڑی میں بات عرض کرنا چاہنا، دو اکھاں تیریاں دو اکھاں میریاں، آپا جننے بیٹھے ہیں سارے اللہ پاک نے دو دو اکھاں عطا فرمائیاں نے۔ حضرات سننا، حضرات غور کرنا، جے 100 بندہ وہاں تے اکھ کنی بن گئی؟ اور کو حساب کتاب ہی ہوندہ جے نہیں دے ماشاءاللہ ماسٹر مشتاق صاحب اللہ تعالیٰ صحت ایمان علی لمبی عمر عطا فرمائے، کامی ملیاں تو تشریف مرد مجاہد اللہ تعالیٰ انہاں دی امنٹ تک قبول فرما لے۔ اور کو حساب کتاب ہوندہ جے کہ انہاں نو پوچھ لئیے 100 بندہ ہویا تے ایک بندے دیاں دو اکھاں تے کنیاں اکھاں بن گئیاں؟ 200 اکھ جو ہوئے تے جے اے دے اندر روشنی نہ ہوئے تے اے اکھ کسے کام دی؟ اور کسے کام دی نہیں۔ سنو اللہ پاک دا قرآن کی آندہ ہے، اللہ پاک نے فرمایا کائنات دے لوگوں میں آنکھ نعمت بنائی ہے، آنکھ دے اندر روشنی اپنا احسان بنایا ہے۔ حضرات میں تیرے سامنے پیغام عرض کرنا چاہنا، اللہ پاک نے 2 زہری اکھاں ہر بندے نو عطا فرمائیا، ہر مرد نو ہر عورت نو عطا فرمائیا، ہر بڈے نو ہر بچے نو عطا فرمائیا۔ حضرات 2 اکھاں دل دیاں نے، 2 اکھاں دل دیاں نے، 2 اکھاں سہری نے۔ او سہری اکھاں دا چانن اللہ پاک نے آسمان دا چن بنایا، آسمان دے تارے بنائے، آسمان دا سورج بنایا، سورج چڑھ دا روشنی پوے تیریاں اکھاں اندر تینوں نظر آؤندا ہے، انہاں اکھاں اندر روشنی اللہ پاک نے پیدا فرمائی ہے۔ انہاں اکھاں سہری جڑیاں 2 نے، انہاں دی روشنی
روشنی اللہ پاک نے لیٹا آسمان دا سورج بنایا ہے تے جڑیاں دل دیاں اکھاں نے دو ہر بندے دے نال نے ہر عورت دے نال نے تے دل دیاں اکھاں دی روشنی اللہ پاک نے کائنات دے سردار محمد نو بنایا صلی اللہ علیہ وسلم کروڑوں مرتبہ لاکھوں مرتبہ صلی اللہ علیہ وسلم کروڑوں مرتبہ صلی اللہ علیہ وسلم اللہ پاک دا قرآن دسنا چاہتا ہے اللہ پاک سمجھانا چاہتے نے دنیا کائنات دے لوگوں جے دنیا دیاں اکھاں زہری اکھاں اے تیرے سورج روشن کردا ہے تے جڑیاں دل دیاں اکھاں نے او میرے محبوب جو مدینے دے اندر جو مکے دے اندر سورج چڑھیا اللہ پاک نے او دے نال دل دیاں اکھاں نو جلا بخشی ہے انہاں دی آمد نال اللہ پاک نے کائنات دے بندیاں دے دل روشن کر دیتے ہیں تا اللہ پاک نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اسا مومنہ تے احسان فرمایا اسا مومنہ تے کرم فرمایا اپنا سونا محبوب عطا فرمایا اپنا سونا نبی انہاں دے اندر بھیجیا تے نبی پاک نے چار کم کیتے نے چار کم حضرات سنو پیغام سنو جے اے چار صفتاں جے اے چار کم جڑے نبی پاک لے کے آئے جو نبی پاک نے دسے سمجھائے جے اے چار چیزاں ساڑھے کل موجود نے پھر تے آپ دی آمد دا سانو فائدہ ہویا پھر تے آپ دی بے صدہ اساں فائدہ اٹھایا پھر تے آپ دی آمد دی خوشی بھی ہے پھر تے آپ دے آن دی مسرت بھی ہے تے جے اے چوواں چیزاں تو اسی معروم ہے پھر چنڈیاں لا لو پھر نعرے لا لو پھر جو مرضی کر لو اپنے آپ نو آپا جو مرضی صدائیے بھابی صدا لو سنی صدا لو بریلوی صدا لو دیوبندی صدا لو جو مرضی صدا لو انہاں کھوکھلیاں نعریاں نال گل نہیں بنے گی میرے پراؤ یہ چار چیزاں جو مصطفیٰ دا پیغام ہے جو آپ دی آمد دا مقصد ہے جو آپ لے کے آئے نے او کیڑیاں اللہ پاک نے فرمایا سب تو پہلی چیز کی ہے فرمایا یاتلو علیہم آیاتی اللہ پاک نے کیا کیا فرمایا میرا محبوب آیات لے کے آئے نے میرے لے ویکھو یار میرے لے ویکھو میرا سونا نبی آیات لے کے آیا آیات دا مانا دلائل نے آیات دا مانا برہان ہے آیات دا مانا دلیلان ہے اللہ پاک نے سمجھایا میرا نبی ہر کم کردہ دلیل نال میرا سونا بول دے تے اللہ دے حکم نال میرا نبی گل کردہ تے اللہ دی وحی نال میرا نبی جدو دین دا مسئلہ دس دے اللہ پاک دی وحی نال دس دے میرا سونا جدو بول دے رحمت دے سچے موتی رول دے اللہ پاک نے سمجھایا فرمایا کائنات دے لوگوں میرے نبی دی آمد تو پہلا جیڑا کم بھی لوگ کر دے سن وہ بغیر دلیل تو کر دے سن وہ جو کر دے سن بغیر دلیل تو کر دے سن وہ جو کر دے سن غور کرنا وہ جو کر دے سن وہ بغیر دلیل تو کر دے سن لات دی پوجا کر دے بغیر دلیل تو منات دی پوجا کر دے بغیر دلیل تو ہاں جی اسانو سجدہ کر دے بغیر دلیل تو حبل دے سامنے متھا ٹیک دے بغیر دلیل تو وہ بیٹیاں نو زندہ دفن کر دے بغیر دلیل تو خانہ کعبہ دا ننگیوں کے طواف کر دے بغیر دلیل تو ہاں عورت نو وراثت تو محروم کر دے بغیر دلیل تو کر دے سنیے توجہ فرمائیے جنہ کلو پناہ منگ دے جنگل دے اندر لنگن واسطے بغیر دلیل تو پناہ منگ دے جے او جنہ نو سجدہ کر دے او بغیر دلیل تو کر دے اللہ پاک نے فرمایا یاتلو علیہم پڑھو ہاں
اللہ پاک نے کیا ہے فرمایا یتلو علیہم آیاتی، میرا محبوب دلیلاں لے کے آیا، میرے محبوب نے برہان پیش کی تھی ہے، آپ نے دلیل پیش کی تھی ہے، فرمایا کائنات دے لوگوں عزیر نو اللہ دا پتر نہ آکھو، عزیر اللہ دا نبی ہے، بولو بولو عزیر اللہ دے نبی نے، فرمایا عیسیٰ اللہ دا بیٹا نہیں اللہ دا نبی ہے، فرمایا جن رب نہیں جن اللہ دی مخلوق ہے، فرمایا سجدہ اللہ نو کرو انہاں نو نہ کرو، انہاں کیا دلیل کی ہے، آپ نے فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد، فرمایا میرا سونا نبی آیات لے کے آیا، دلائل لے کے آئے، دو ہجرتاں یعنی ایک ہجرت مدینہ اور ایک ہجرت حبشہ، ہجرت مدینہ بعد اندر ہوئی ہے اور حبشہ دی ہجرت پہلے ہوئی ہے، جدو نبی پاک دے صحابہ نو پریشان کیتا گیا، ماریا گیا، شہید کیتا گیا، عرض کر دینے سونیا حبشے وال نہ چلے جائیے، عیسائی بادشاہ وہ کچھ تے ساڈا خیال کرے گا، فرمایا چلے جاؤ، آپ نے سیدنا علی دے وڈے بھرا جعفر نو انہاں دا امیر بنا دیتا رضی اللہ تعالی عنہ، تے نال فرمایا جعفر میں تینو قرآن دیاں ایتاں یاد کرا دینا، اے حفظ کرا دینا، اے پڑھدا روی، کسے زندگی دے ہر موڑ تے کم آن گیاں، سبحان اللہ۔ حضرت جعفر اے صحابہ کرام دے امیر بن کے 72 یا 70 دے قریب مرد عورتاں انہاں نو لے کے حبشے وال چلے گئے، حضرت جعفر اجے پہنچے نہیں تے مکے والیاں دے چمچے پہلے ہی پہنچ گیا، انہاں پہلے جان نعرہ بولیا بادشاہ اے جڑے تیرے ملک جو بندے آئے نے نا انہاں ساڈے ملک چ بندے نال بندہ نہیں رہن دیتا، اے بندے بڑے فسادی نے، تے اس طرح کر انہاں نو ایتھوں کڈ دے ورنہ تیرے ملک اندر بھی فساد پہ جائے گا۔ نجاشی بادشاہ ہے تے بادشاہ سی پر ہے سیانا سی، لو ماشاءاللہ نعرہ تکبیر نعرہ تکبیر۔ مناظر اسلام مولانا نواز چیمہ صاحب ماشاءاللہ تشریف لے آئے نے، قاری صبغت اللہ حسن صاحب بھی تشریف لے آئے نے، میں بات مکھا رہے ہیں انشاءاللہ قاری صاحب دا بیان شروع ہو جائے گا، اللہ تعالیٰ علماء کرام دا آنا قبول فرمائے، آمین کہو۔ حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ نو پیغام بھیجیا نجاشی بادشاہ نے، انہیں آکھیا بھی میرے دربار چ آ، انہوں نے کہنے لگا کفار مکہ نو بھی پہلے سناں گا تے پھر فیصلہ کراں گا، رکھن والے ہوئے تے رکھ لیں گے، جے کڈن والے ہوئے تے کڈ چھڈاں گے، پہلے سناں گا، پہلے سنو گے نا انشاءاللہ۔ ساڑھے بارے بھی کئی بھرا آندے نے انہاں دی مسیتے نہ جایا جے، انہاں دے کول نہ بیا جے، میں نہ ہر ایک دی سنو، ہر ایک دے کول بہو، ہر ایک دی بات سنو، جی دی قرآن و سنت نال مل جائے انہوں من لو، انہوں قبول کر لو۔ آئیے سنیے سیدنا جعفر طیار رضی اللہ تعالی عنہ اور دیگر صحابہ کرام نجاشی دا دربار لگے، حضرات سنیے اللہ پاک دا قرآن کی آندہ ہے، اللہ پاک نے فرمایا یتلو علیہم آیاتہ ویزکیہم، اللہ پاک نے فرمایا اسی اپنے محبوب نو دلائل دے کے بھیجیا، اپنے محبوب نو آیات دے کے بھیجیا، میرے محبوب نے جڑیاں آیات سنائیاں، سیدنا جعفر پڑھن لگ پیا، تلاوتاں شروع کر دیتیاں، حضرات سننا دھیان نال، سیدنا جعفر پڑھ دے جا رہے، سورت مریم دیاں تلاوتاں کر دے جا رہے، تے جدو آئے نا انہاں آیات فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم وَاذْكُرْ فِي الْكِتَابِ مریم اِذْ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا قالت انی اعوذ بالرحمن
منك إن كنت تقيا قال إنما أنا رسول ربك لأهب لك غلاما زكيا. سیدنا جعفر رضی اللہ تعالی عنہ اللہ پاک دا قرآن پڑھ دے جا رہے نے. حضرت جعفر قرآن دیاں لڑیاں پرو رہے نے. نجاشی اسمہا بادشاہ ایدیاں اکھاں وچوں اتھرواں دیاں لڑیاں جاری نے. اکھاں دے وچوں آنسواں دیاں لڑیاں جاری ہو گئیاں. حضرات سنیے ادھروں قرآن دی تلاوت مکمل ہوئی ہے. سورت مریم پڑھ دیا سیدنا جعفر رضی اللہ تعالی عنہ قرآن پاک دیاں تلاوتاں مکمل کیتیاں. ادھروں نجاشی بادشاہ نے اپنیاں اکھاں نظراں اٹھائیاں تے کہن لگا خبردار انہاں ول میلی نگاہ نال ویکھیا. سن لو ایک قرآن بھی سچا ہے, ایک کتاب سچی ہے, انہاں دا نبی سچا ہے. اگر سونا چاندی اور او دے برابر انہاں نو تول کے سونا چاندی لے آؤ پھر بھی انہاں نو تواڈے حوالے نہیں کرانگا. او لوگو میرے بھراؤ میرے بھائیو دوستو سنو, میرے محبوب نو اللہ نے پہلی چیز اے دیتی ہے, اللہ نے آیات دیتیاں, دلائل دیتے, برہان دیتیاں, اور دوسری چیز میرے محبوب نے پھر قرآن پڑھے ہے. اے نہیں ساڑھے طرح ٹھپ کے رکھ چڑھے ہے رمضان آئے گا تو پھر پڑھیں گے, قسم جھوٹی چکنی ہے پھر پڑھیں گے. آپا کدوں پڑھنے جدو بابا جی مر گئے, کدوں پڑھنے جدو اما جان مر گئیاں. ہن سپارے پڑھے پڑھائے لے آؤ. ہن جناب کنے قرآن جمع کرنے نا سونے لینذر من کان حیا. اے قرآن زندہ واسطے برہان تے دلیل ہے, نصیحت بن کے آیا ہے. اللہ پاک نے فرمایا قرآن دیاں ایتاں پڑھ کے میرے محبوب نے انہاں نو بتاں دی نجاست تو پاک کیتا, انہاں نو شرک دی نحوست تو پاک کیتا. بھائیو علمہم الکتاب والحکمہ. آپ نے اللہ پاک دا قرآن پڑھیا اور اپنی سنت دے نال حدیث دے نال انہاں دے سینیاں نو مسین فرمایا. حضرات سنیے دھیان نال وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. جے یہ چار چیزاں موجود نے پھر تے سمجھئے اللہ پاک نے روشنی عطا فرمائی ہے. جے چار چیزاں موجود نہیں پھر آپ دی آمد تو پہلے بھی گمراہ سی پھر آج بھی گمراہ ہے. میں انہاں لفظاں تے بات ختم کرنا چاہنا. میرا محبوب ساڑے واسطے رحمت بن کے آئے, میرے محبوب ساڑے واسطے باعث برکت بن کے آئے, ہدایت دا نور بن کے آئے. آپ نے لوکاں دے دلاں نو چمکا دیتا, آپ نے لوکاں تو دنیا دیاں ظلمتاں مٹھا دیتیاں, اور بقول شیخ القرآن دے اللہ انہاں دی قبر دے اتے کروڑا رحمتاں نازل فرمایا کر دے سن. مکے چن چڑھیا جگ لو ہوئی, مکے چن چڑھیا جگ لو ہوئی. اے کالی کفر دی رات مکون آیا تے راہ پلیا او جاندیاں رائیاں نو. گلی باغ بہشت دی وخان آیا تے پھسے ہوئے او گناواں دی وچ دل باؤ پھڑ مشفق بنے لان آیا. سانو دیو مبارکاں آن لوگو ساڑے ستے لیکھ جگان آیا. خدا را محبوب دی آمد دے مقصد نو سمجھئے اللہ تعالیٰ نے کتنا بڑا کرم فرمایا ہے, کتنا بڑا انعام فرمایا ہے. آپا خالی نعرے چکی پھرنے ہیں, آپا کھوکھلے دعوے چکی پھرنے ہیں. انہاں چون چیزاں تے غور کرنا ہے. اللہ تعالیٰ کتاب و سنت نو سمجھن دی توفیق عطا فرمائے. اقول قول ھذا استغفر اللہ لی ولکم سائر المسلمین والمسلمین.